سبحان اللہ یہ کہیں آ کے خود نبی سے دی ذات پاک فرمایا ہن جدن آقا دی ذات پاک کو اپنی امت کا پتہ بھی آئی آقا کریم دی ذات پاک کو علم آئی بعض میری امت چوں کچھ ایسے بھی افراد ہو سن جنہاں کو دولت دی فراوانی ہو سی سرائکی چادن کو جڑے روٹی ٹکر کو تنگ ہو سن مگر آقا دی ذات پاک فرمائے جڑے دیار مقدس وچ ویندے پے ہو سن او دیکھ سن امیراں کو کہ پھلاں دے ہاری پاتی ویندن تے گاڑیاں دے چڑھے ویندن حج ون کے پڑھ سن عمر دی سعادت حاصل کرے سن اللہ سیندا گھر ہی دیکھ سن تے نبی سیندا روضہ پاک ہی دیکھ سن کاش ساڈے کول تے دولت ہوے ہا اساں تے پند کرتے آقا کریم دے مقدس گھر دی زیارت کروں ہا میرے پاک نبی فرمایا او دولت والے ہیں تواڈے کول تے ایمان دی دولت ہے سرکار دی ذات پاک دی خدمت وچ عرض کیتا گیا سونا کیا کروں فرمایا امیر دولت خرچے کرتے مکے تے مدینے ویسی تساں اپنے گھر چوں پند کرتے مسجد چلے ونجا ہے جیڑا ثواب انہاں کو ملسی غریب امت کو مسجد چ مل پوسی اور کیونکہ مسجد اللہ سیندا گھر ہے حرمت دی جائے جنے بارے خدا تعالی دی ذات پاک نے ارشاد فرمایا ان دی پاور کھولو نا سبحان اللہ ان دی موٹی آواز بند کرو پاور کھولو میں ذرا میں تھوڑے جہا دور رکھدا تے ول صرف ایو کو جو اذان